جاؤ جا کے آج بھی پاک پتن بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو بابا یہ مقام کتھوں لے دی تے بابے فرید دی آواز ہونی ہے پلا ہوئے میری ماں دا او ماں جنہیں بچپن چاکھا سی فریدہ پتر نماز پڑھیا کر آکھے امی نماز پڑھیے کی مل دے ماں نو پتا سی انہوں شکر پسند دے امی دے لباں تو نکل گیا پتر جے نماز پڑھیے تے رب شکر دے دے اذان دی آواز آئی تے امی نو کہنے لگے امی نماز پڑھیے امی سمجھ گئی ماں نے آکھیا تو وضو کرتے میں مسلح بچھاواں ماں نے مسلح بچھایا تے شکر دی پوڑی بنا کے مسلح دے نیچے رکھ دیتی فرید نے نماز پڑھ کے سلام پھیرے تے آکھیا امی شکر تے نہیں ملی امی نے فرما پتر جو نماز پڑھیے تو شکر مسلح دے نیچے ہوں دی ہے مسلح اٹھایا شکر ملی کھادا لطف آیا اگلی اذان دی آواز آئی پھر آکھیا امی نماز پڑھیے امی نے آکھیا بیٹا تو وضو کرتے میں مسلح بچھاواں ماں نے پھر شکر دی پوڑی بنا کے مسلح دے نیچے رکھ دیتی اس ماں تو صدقے جاواں وہ جنہیں شکر دیاں پوڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا رہا گرامی قدر حضرات ایک دن اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ملک انطاکیہ تو ملک شام والہجرت فرما رہے اچانک پہاڑا میں جا کے اللہ دے نبی نو تھکاوٹ ہوئی تے عرض کی تھی اللہ تیرا نبیاں تھک گیا میں نو سواری عطا فرما اللہ نے فرمایا کہ اس پہاڑی دے پیچھے چلے جاؤ میرا ایک ولی بیٹھائے خود کل جا کے سواری لے لو اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے ہیں میں پہاڑی دی اوٹ چگیا تو دیکھے ایک ولی بیٹھائے یاد الہی پہ کر دے اکھیاں باندھنے الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے دنیا دار نے ویکھنا ہوئے اکھ کھول کے ویکھ دے اللہ والیاں ویکھنا ہوئے تو اکھ بند کر کے ویکھ دینے اس بابے دیاں اکھیاں بند یاد الہی پہ کر دے رب نہ لو لگائی بیٹھا ہے گرامی قدر حضرات حضرت موسیٰ فرماتے ہیں بابا السلام علیکم اس بابے نگاہ اٹھا کے حضرت موسیٰ دے کلیم دے چہرے بل بیکھے تھے کہنے لگا موسیٰ علیکم السلام حضور بے جو اللہ دے نبی فرماتے ہیں میں بے گیا تھے میرے ذہن چ خیال آیا انہوں میں ملیا پہلی بارہ انہوں میرا نام کنے دسے تے بابا اکھ کھول کے کہنے لگا نبی اللہ جڑا رب منو توانو میرے کل بھیج سکتا ہے نا وہ منو توڑا نام ہی دس سکتا ہے اتنا کہہ کے بابے اکھیاں بات کی دیاں تے پھر تسبیح پہ پڑھ دے اللہ دے نبی موسیٰ فرماتے ہیں میں ویکھیا اتھے گرائیں کوئی نہیں پنڈ کوئی نہیں چک کوئی نہیں آبادی کوئی نہیں بستی کوئی نہیں شہر کوئی نہیں اے بابا سواری کتھوں لے آکے دے گا تے بابا کے کھول کے کہنے لگا نبی اللہ کی ہویا جے سواری کوئی نہیں تو ہانوں تے سواری چاہی دیئے نا کی ہویا جے بستی کوئی نہیں میں جتھوں مرضی لے آکے دے ماں اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے ہیں بابا جدو یاد الہی تو فارغ ہو گیا عرض کردہ نبی اللہ سواری آجے فرمایا آجائے بابے نے آسمان والے بیکھے آؤ ایک بدل دا ٹکڑا فضا چڑھتا جا رہے آؤ بابے نے اشارہ کیتا کہنے لگا زمین پہ آ جاؤ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے ہیں میں بے کے حیران رہ گیا بدل دا ٹکڑا زمین پہ آ کے گھوڑا بن گیا بابے نے عرض کیتی نبی اللہ بیٹھو سواری آ گئی ہے اللہ دے نبی فرماتے ہیں بہنا تے بھول گیا فرمان لگے بابا میں نبی ہوں تو ولی ہیں 10 کنیاں کو تسبیحاں پڑھ کے اللہ نو راضی کرنے آئی 10 کنیاں کو راتاں جا کے اللہ دا قرب پانے آئی کنیاں کوئی باتاں کر کے اللہ دے نیڑے ہو گیا بدلاں دے ٹکڑے زمین تے بلا لینے بابے کی خان مار کے رو پہ آؤ عرض کردہ نبی اللہ آؤ نہ میریاں نمازوں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میرے جگراتیاں دا کمال ہے فرمایا 10 بابا شانہ کتھوں لئیاں عرض کردہ نبی اللہ جدو میں جوان یا میری وڈیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہے ہوں عرض کی تھی سونے جڑے ویلے ماں دا آخری بیل آیا جاؤ تیری اماں نے آکھیا وے پتر آیا جاؤ ترہ جاندی باری ماں دے سینے نل لگی جاؤ عرض کی تھی سونے میں ماں دے سینے دے لیٹ گیا میری امی کہن لگیاں ربا میں اپنے پتر دے بڑا راضی چلی آؤں 20 سال میرا پتر میری خدمتاں کردہ رہے آئی جو مگ دی رہی میرا پتر دیندہ رہے آؤ آج میں ڈر چلی آؤں
میرے بعد کسے ماما والیاں دعاواں نہیں دینیاں میں جاندی والی ایک کوئی دعا دے چلیاں جی میں 20 سال میریاں مندار آئے جدوں میں ٹر جاواں تو ایدیاں مندار میریاں مندار ہے تو ایدیاں مندار میریاں مندار ہے تو ایدیاں مندار نہیں عرض کہتی سونے میں اپنی ماں دے سینے تے لیٹیاں میری امی نے دعا کی تھی تے میری امی دی روح پرواز کر گئی لاہور مغل پورا والے لاہور مغل پورا والے مرنا تے سارے ہمیں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مرے نتیجہ کسے اس کو پوچھ جی دی ماں مر گئی ہے عید والے دن سادہ زمانہ نوے کپڑے پا کے خوشیاں منادا ہوندہ ہے تو جنہ دیا ماما مر گئی نا وہ عید دی نماز پڑھ کے قبرستان جا کے ماں دی قبر تے روندے ہوندے ہیں ماں ٹر جائے تے یقین کرو پھر عیدہ بھی عیدہ نہیں لگ دیاں قبرستان ہے نا لوگاں نو رات نو قبرستان کو لوگ گزر دے ڈر لگ دے پر جب ماں قبرستان ٹر جائے پھر قبرستان چو ڈر نہیں لگ دا پھر دل کرتا جا کے ماں دی خبر تے بیٹھ کے رج کے رو لما خوشی آوے تے پھر بھی ماں یاد ہو دی ہے دکھ آجے پھر بھی یاد ماں پہ ہی ہوندے نے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے باؤ مرے شر ننگا ہووے تیر مرنے کنڈ خالی اے ماں باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے باؤ مرے شر ننگا ہووے تیر مرنے کنڈ خالی اے ماں باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی بھائی ماں باجے محمد بخشاؤ میرا بیلیاں نو سامنے بلا لو بھائی میں بار بار عرض کرنے اگر ڈگ پہ گا سٹیج تے کسی دا کوئی فائدہ ہو جانا ہے نقصان ہو جائے گا سارے اللہ سامنے آ جو نا ہاں سامنے آ جو میرے سامنے آ جو بسم اللہ ایک دن ابو جاؤل نے میرے نبی دے مدد تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلیا کملی والے روندیاں کعبے دے اندر آ گئے سارا دن میرے نبی کعبے وال ویکھ کے روندے رہے نالے عرضاں کردے رہے کعبے والے دکھ ماواں نو سنائی دینے دکھ پیواں نو سنائی دینے عرض کیتی اللہ میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں عرض کیتی اللہ تینوں دکھڑے سناونے آیا سارا دن میرے آقا کعبے وال ویکھ کے روندے رہے شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئی نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی امیر حمزہ فرمان لگے رونی کیوں ہیں کہنے لگی کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندے کہنے لگی سنے ابو جہل نے مارے ہیں چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جہل دے سرے کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئی کملی والے نو پھڑ کے سینے نہ لایا کہنے لگے سنیا
چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ہوں راوی لکھدا میرے نبی چاچے دے بازو چھڑاؤں دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے باپ زندہ یوداؤ لوگی یتیم سمجھ کے نہ مار دے اج کدے ماں زندہ یودی نکرنج کلیاں بے کے نہ رونداؤ اپنی ماں دی گودی چ رو لینداؤ پر اج باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں ماں باج محمد بشاؤ کون کرے رکھوالی بھائی ماں باج محمد بشاؤ کون کرے رکھوالی اے ماما والے ماما دیکھ لے سہ فریاد لے جاندے پر مویاں ماما والے رو رو آپے چھپے کر جان دے بھائی مویاں ماما والے رو رو آپے چھپے کر جان دے ایک دن کملی والے آقا نے عشاء دی نماز پڑھائی میرے نبی نے صحابہ بانو خیانور کیتا صحابہ نے بیکھیا نبی کریم دیاں کج چم چم تھڑونے صحابہ داڑا مار کے رو پہ عرض کی تھی ماداؤ دینے نوالے آؤ سنے رونا کیوں ہے عرض کی تھی کملی والے آؤ کسے دکھ دیتا سانو دسو اسی اپنے پتر تمہاریاں ظلفاں تو بار دینے آؤ میرے آقا نے فرمایا صحابہ میں نو کسے کچھ نہیں آکھے آؤ عرض کی تھی کملی والے روندے کیوں فرمایا صحابہ مینوں میری ماں دی یاد پیوں دی مینوں میری ماں پہ یاد ہوندی ہے اج میں محمد دا دل کردا ہے حجرے کے میری ماں آمنہ بیٹھی ہوئے میں عشاء دی نماز پڑھدا ہاں میری امی دی آواز آوے بے میرے پتر محمد میری گل سن جاؤ فرمایا میں محمد جی کر دیں آج ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آواؤ پتہ چلے آؤ مویاں ماما والے رو رو آپے چھپے کر جان دے اے بے شک مگروں لذت تیری بات دناما والی پھر نہیں لبدی دنیا اندر الفت ماں والی بھائی پھر نہیں لبدی دنیا اندر الفت ماں والی گرامی قدر حضرات اج ماں بلاوے نا تے پتر بول دے نہیں جب بول پاون تے اتنا برا بول دے نا کہ ماں دا کلیجہ ہلا کے رکھ دے اج ماما روندیاں تو باپ کرلان دے میں تو ہاڑی گل نہیں کر رہے ماں انہوں دی گل کر رہے ہیں جنہاں دیا ماما روندیاں آکی کہہ دیا آسی صاحب بھائی انج کرو مرد سارے بیجو مرد بیجو سارے کھلو کے تماشے ویکھی دے نا ملاد بیٹھ کے ادب نہ سنی دے جتے تماشا ویکھن آئیو پھر کھڑے رہو جی حضور دا ملاد سنن آئیو پھر بیٹھ جاؤ شاباش بڑے اچھے لوگ ہیں ماشاءاللہ بھائی بیگیو توڑی مہربانی بھریا اسی کا جانی ہے جس کا توڑ چڑھ
مائیں آ کے کہندی آسی صاحب کوئی تویز لکھ دیو کوئی وظیفہ دیو میرا پتر میں نو بلاندہ نہیں تیری ماں بلاوے تو بولے نا پر جس نبی دا تو کلمہ پڑھیا اس نبی نے فرمایا کہ دے میں محمد دی ماں بلاوے تے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں میں اکثر گل سنانا کہ میرے سیال کوٹ دے ایک بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیال کوٹی رحمت اللہ علیہ آپ اپنی تقریریں فرما دے سن کہ جدو میں جلسے ہیں تقریر کریں جاواں تو لوگ اشتہارات میرا نام لکھ دیں میرے نام دے نال لوگ القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی دامت و برکات و ملالیہ لوگ ایڈو لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پھیلی پر جدو ادھی رات ویلے میں جلسہ مکا کے گھر جاوانا تو میرے جوان پتر سوتے ہوندے تو میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے اہن 12 بج گئے تو سا تھوڑی دیر بعد گھر جانا ہے جا کے دروازہ کھڑکائے ہوئے کہ ماں جاگ دی ہوئے ماما والے ماما جاگ دی ہوں دیا پتر دروازہ کھڑکاواں تے ماں نو پھر نہیں پتا لگ دا پتر قدم رکھے تے ماں نو دے قدمہ دے نال ماما دے دل دیاں دھڑکنا تیز ہو جاندی ہے ماما نو پتا لگ جاندہ ہے کہ میرا پتر آ گیا ہے مولانا یوسف سیال کوٹی فرماتے نے میں ادھی رات ویلے گھر جاما تے میں جا کے جے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں ماں دی آواز ہوتی ہے جوسبہ آگے نہیں بار لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے علامہ صاحب کہندے نے ہاتھ چوم دے نے پر وہ جڑی گھر چ ماں ہے نا وہ ان پڑھ بھی ہے پنڈو بھی ہے سادی بھی ہے انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوتا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوتا پر پیار نہ کہہ دیئے جوسبہ آگے ہیں فرما دے سن خورے کیڑے پیار نہ جوسبہ کہہ دیئے کلیجے ٹھنڈ پا دے دیئے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب چٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے پر جڑا تینو پپو تے مٹھو کہہ کے تیری ماں بھلا دیئے نا یہ ماں ٹوڑ گئی نا پھر رات نو سرانے چا سر دے کے رویا کرے گا پھر آکھے گا کوئی اونج بلاوے جی میں امی بلا دی سی کوئی اونج پیار کرے جی میں میرے ابو کر دے سن انہاں دے بعد صرف حسر تے رہ جا دیا نے پھر دل کردہ کدے ہون تو میں نر پیار کراں میں انہاں دی خدمتہ کر لواں اپنی ماں تے اپنے باپ دا ادب تے احترام کرو میں منبر رسول تے بہ کے دعویٰ کر رہا بیٹھ شاباش شاباش رات ہے تو سا لگا لے جا کے کوئی صاحب کتاب کر لو توجہ رکھو میرے والے میں منبر رسول تے بیٹھ کے دعویٰ کر رہا سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم میں منبر تے دعویٰ کر رہا جا زمانے چوس دن تیری کانڈ کوئی نہ لا سکے گا سجاد صاحب جڑے بیلی کہندے نا کہ اسی ساتھ تویز دے دیو وظیفہ دے دیو میرے گل نہیں بندی میرا کم نہیں ہوندہ میری مشکل دور نہیں ہوندی جب ماپے زندہ نہیں تو انہاں دا ترلا کر رہے تھے جب دنیا تو ٹوڑ گئے نا تو انہاں دی قبر تے جا کے ایک باری کہے میں پریشان ہوں میرے لئے دعا کرو میرا یقین تے ایمان تو اٹھنا بعد ہے تیری مشکل پہلے حال ہو جائے گی ایک باری انہاں دے قدم چومتے سائی ہاتھاں دا بوسا تے لے تینوں پتہ بھی نہیں چلنا کہ اللہ نے تیرے واسطے کتھو اسباب پیدا کر دینے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چمیا کر زمانے چا تیری کانڈ کوئی نہ لا سکے گا میں منبر تے بیٹھ کے دعویٰ کر رہا ہوں نبوت اور صحابیت دے بعد جنوں بھی جوڑا مقام ملے او ماں تے باپ دی دعا نال ملے تسی لاہور چواس دے ہو تھوڑا جا کے جاؤ تے اگے کے دربار ہوندہ پاک پتن شریف او بر صغیر دا عظیم صوفی بزرگ حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ اے مسجد داویں چتے محفلہ میں نعرے لگ دینے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید بھائی لاہوریو زمانے چ انہیں ولی نے تے نعرے فرید دے کیوں لگ دینے انہیں ولی نے زمانے چ نعرے فرید دے کیوں لگ دینے جاؤ جا کے آج بھی پاک پتن بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو بابا یہ مقام کتھو لے دی کہ بابے فرید دی آواز ہونی ہے پلا ہوئے میری ماں دا او ماں جنہیں بچپن چاہ کیسی فریدہ
پتر نماز پڑھیا کر آکھے امی نماز پڑھیے کی مل رہے ماں نو پتہ سی انہوں شکر پسند ہے امی دے لباں چو نکل گیا پتر جے نماز پڑھیے تے رب شکر دے رہے اذان دی آواز آئی تے امی نو کہنے لگے امی نماز پڑھیے امی سمجھ گئی ماں نے آکھیا تو وضو کرتے میں مصلی بچھاواں ماں نے مصلی بچھایا تے شکر دی پوڑی بنا کے مصلی دے نیچے رکھ دیتی فرید نے نماز پڑھ کے سلام پھیرے تے آکھیا امی شکر تے نہیں ملی امی نے فرما پتر جو نماز پڑھیے تو شکر مصلی دے نیچے ہوں دی ہے مصلی اٹھایا شکر ملی کھادا لطف آیا اگلی اذان دی آواز آئی پھر آکھیا امی نماز پڑھیے امی نے آکھیا بیٹا تو وضو کرتے میں مصلی بچھاواں ماں نے پھر شکر دی پڑی بنا کے مصلی دے نیچے رکھ دیتی اس ماں تو صدقے جاواں اور جنہیں شکر دیاں پڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا رہا فرید جدو پکے نمازی ہو گئے نا پکے نمازی بھائی پکے نمازی تو سا غور کیتا جو رمضان شریف دا مہینہ ہونے نا تے مسجدہ دی جتی تک جگہ نہیں بیٹھا نہ ملنے پر جو ہی عید دا دن ہونا ہے تو نمازی کتھے گئے یہ دا مطلب ہے پکے نہیں سن پکے نہیں سن میرے ایک بزرگ فرمان دے ہوندے سن آسی صاحب ساڑھے زمانے جو مسجدہ کچھی ہوندیاں سن پر نمازی بڑے پکے ہوندے سن ہن مسجدہ پکیاں ہو گئی نمازی کچھی ہو گئے پر فرید جدو پکے نمازی بن گئے نا ایک دن بارو کھیل کے آئے تے آکے تھے آپ ہی مسلح بچھا کے تھے آپ ہی نماز پڑھن لگے امی ویک کے فرمان لگی وے فرید پتر وضو تے کر لے عرض کی تھی امی وضو بارو کر کے آیا مسلح بچھایا نماز شروع کر دیتی نوجوانوں ادھر فرید نے نماز شروع کی تھی ادھر ماں نے بھی مسلح بچھا لے آؤ اما سجدے چرو کے کہنے لگی یا اللہ یا جمعہ دی عزت رہ جائے اجمعہ دی قدر رہ جائے اجب فتح پتر شکر نہ ملی عرض کی دیا اللہ کدھر ماں دا راز نہ کھل جائے عرض کی دیا اللہ اجمعہ دی لاج رکھنے آؤ شکر نہ ملی میرا فرید کدھر بے نمازی نہ ہو جائے ماں جی خمار کے سجدے چروئی جا رہی عرض کر دیا اللہ میری لاج رکھنی نوجوانوں ادھر ماں سجدے چروئی جا رہی ادھر فرید نے سلام پھیرے آؤ مسلح چکیا نیچے شکر دا دریا پہ چل دائے اب آؤ دے کے کہنے لگے اماں دوڑ کے آئی خورے شکر کوئی نہیں دیکھیا نیچے شکر دا دریا پہ چل دائے سینے لا کے فرما دیا فریدہ اگے میں رکھ دی رہی آیا جیوں نہ رکھی فرما دیا فریدہ اگے میں رکھ دی ساج سائیاں آپ رکھی پتہ لگیا پاویں فرید ہی ہوئے پر پیچھے دعاواں ماں دیا انہیں داتا علی حجویری دے شہر چوسن والے ہو پامیں داتا علی حجویری ہوئے پچھے دعاواں ماں دیاں میں نے تے او بخارہ شہر دی ایک ماں یاد آگئی توجہ ہے نا جی سچی دسا تے میں انہیں وقت لئے تقریر نہیں تھا کرنا آیا میں کہ میں بس جا کے حاضری لواؤں ہیں توڑا میں بیکھ رہا بزرگ بیٹھے رات تک بیٹھے ہوں میں توڑا ذوق بیکھ کے دو چار دل کر دے گلہ سنا جاما شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات نوجوان بچی دی شادی ہوئی تھی انہیں عرض کی تھی یا اللہ میں پتر دے دے پتر دے دے ماں نو چڑکا مارنا والے تو تے جد دنیا تے آیا بھی نہیں سان جدو تیری ماں نے تیرے نال پیار کیتا سی کدے درباراں تے جا کے منت من دی سی کدے سجدے جو رو کے کہندے سی پتر دے دے کدے گلے تے تعویذ پاندی سی کدے کڑویاں دوائیاں کھاندی سی کدے ڈاکٹراں تے کدے حکیماں کول جاندی سی کدے رات نو سجدے چ رو کے کہندی سی پتر دے دے پتر دے دے تو بڑا ہو کے چڑک مار کے پیو نو پوچھنا ابو جی تساں میرے لئے کیتا کیے تینوں پتہ ہی نہیں تیری ماں تے تیرے باپ نے زندگی دیاں کنیاں راتاں تیرے لئے جاگ کے گزاریاں نے تینوں پتہ ہی نہیں تیری ماں تے تیرے باپ نے تیرے واسطے کی برداشت کیتا زندگی تو تیرے دنیا تے آیا بھی نہیں سا جدو تیری ماں تے تیرے باپ نے تیرنا پیار کرنا شروع کر دیتا سی میری ملت نوجوانوں اس نوجوان بچی نے عرض کی تھی یا اللہ پتر دے میں گنا تے او دا نام محمد رکھاں گی تیرے محمد دین دا عالم بناواں گی اللہ نے بڑا سونا جا لال دیتا ماں بڑے چامن پار رہی کہ اللہ نے میں نے سونا جا لال دیتا ہے
پر جدو بچہ ٹرن پھرن دے قابل ہویا تے ماں نے ویکھیا بچہ ٹھوکرا کھا کھا کے ڈگ دے، ماں نو خیال آیا ڈگ دے سارے نے، پر یہ بہت زیادہ ڈگ دے، غور کیتا تے پتہ چلیا بچے دیا اکھیاں تے ہیں پر اکھیاں چ نور کوئی نہیں، بچہ پیدائشی نبینا پیدا ہویا۔ ماں نے سجدے جیسے رکھ عرض کی دیا اللہ میں میدانی سی منگیا، میں تے منگیا سی پتر دے میں گا نبی دین دیالی بناواں گی۔ ماں رو کے کہن لگی اللہ اکھاں چ نور کوئی نہیں، ٹکرا کھا کے ڈگدا رہے گا، ساری زندگی لوگاں دا محتاج رہے گا۔ کہن لگی رب میں میدانی سی منگیا، میں تے منگیا سی پتر دے میں گا میں انہوں عالم دین بناواں گی۔ سجدے چ رو کے کہن لگی اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمدیاں اکھاں دا نور دے دے۔ روندیاں روندیاں ماں دی سجدے چی اکھ لگ گئی، ایک سونا جا بابا خواب دے اندر آیا، فرمایا بیٹی سر چک لے اللہ نے تیرے پتر دیاں اکھاں دا نور دے دئی۔ عرض کی تھی بابا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماؤ۔ اما نے سر اٹھا کے بیٹا پتر دیاں اکھاں دا آج دنیا جنوں امام بخاری کہندی، آج دنیا جنوں امام بخاری کہندی ہے نا، اتنے نبی نہ پیدا ہوئے جا جا کے آج بھی امام المحدثین امام بخاری کو لو پوچھ لے، قبر چو آواز آوے گی آج جڑا میں امام بخاری ہے نا اے پلا ہوئے میری ماں دا، وہ جڑی ماں نے رب کو لو اکھاں لے دیتیاں تو نور لے دیتا۔ پتہ چلے آپ ہمیں کو کتنے بھی مرتبے والا ہوئے پچھے دعاواں ماں دیاں نے، پچھے دعاواں ماں دیاں۔ میں اکثر گل کرنا اور تحدیث نعمت دے طور تے عرض کرنا کہ میں ساری دنیا دی آخری نکر تک میں ہو کے آ گیا۔ میں اپنی زندگی جڑے بھی مرتبے والے نو ملیا نہ مقام والے نو ملیا، میں انہوں ضرور پوچھے مقام کتھوں لے آئی، تے میں نو تینہ گلہ چو ایک گلہ کسی نہ کسی نے ضرور آکھی ہے۔ کسی آکھے میری ماں دی دعا ہے، کسی آکھے میرے باپ دی دعا ہے، تے کسی آکھے میرے مرشد دی دعا ہے۔ میں نو ایک بار بھی زندگی چ کسی نہیں آکھا کہ آسی صاحب اس مرتبے تے میں اپنی محنت نال پہنچے ہوں۔ محنت بڑے کر دینے، محنت بڑے لوگ کر دینے، پر مرتبے تے وہ پہنچ دینے جنہوں نے کسی دیاں دعاواں لگ جاندیاں نے، دعاواں لگ جاندیاں نے۔ قابلیت ہور چیز ہوندی ہے، قبولیت ہور چیز ہوندی ہے۔ قابلیت بڑیاں بڑیاں چھے، بڑے بڑے قابل زمانے چھے رول دے پھر دینے، پر یقین کر قبولیت انہوں نے مل دیئے جنہاں دے پچھے کسے سائیں دیاں دعاواں ہوندیاں نے۔ دعاواں والے تر جاندے، دعاواں والے تر جاندے۔ تو ہاڑے لاہور دے اندر تو ہاڑے قریب آگے ٹر جائیے تے اگے ڈی ایچ اے بحریہ ٹاؤن ویلنشیا اور کڑے کڑے تسا کالونیاں تھے بنائیاں نے، اتھے 10 مرلے دا پلاٹ خریدنا ہوئے نا تے بندے دی جیب وچ کروڑا روپے ہونے چاہیے، تے جڑا خرید لوے تے محلے والے کہندے نے 1 کروڑا پتی ہے ایدے کول ڈی ایچ اے جو کول بحریہ ٹاؤن چ 10 مرلے دا پلاٹ ہے۔ یہ دا مطلب ہے زمین دے اتے جدے کول 10 مرلے دا پلاٹ ہوئے وہ بندہ بڑا امیر ہوندہ ہے۔ تیری تے میری امی کنی امیر ہے جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے، ایڈی امیر مائی ساری زمین کے آسمان کٹھا کریے تے جنت 1 انچ دے برابر نہیں، 1 انچ ٹکڑے دے برابر نہیں، تے مائی دے قدمہ تھلے ساری جنت ہے۔ کدے غور کیتا جا لاہوریو، ایڈی امیر مائی ساری زندگی کپڑے ساڑھے ابو دے دوے، جتی ساڑھے ابو دی پالش کرے، روٹی ساڑھے ابو دی پکاوے، ساڑھی ماں باپ دے قدم دبا کے تے اپنے آپ تے ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہوں۔ میں نے سچی دسی ایڈی امیر مائی جدی نوکری کر دی وہ بابا کنہ کو امیر ہوئے گا؟ سبحان اللہ! اس بابے دی کنی کو شان ہو جدیاں ماں بھی نوکریاں کرے، جدیاں ماں بھی نوکریاں کرے۔ یہ دا مطلب ہے ماں بڑی شان والی ہے، پر ابے نہیں تے کیا ہی بات ہے بھائی۔ پورا قرآن پڑھ کے ویکھ لو، پورے قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں چکی، عظمتاں ماں دیاں بڑیاں بیان کیتیاں نے، پر رب نے قرآن چ کدھر ماں دی قسم نہیں چاہیے۔
پر جدو آئی نا بابے دی واری تے اللہ نے قرآن مجید اچھ فرمایا وَوَالِدٍ وَمَا وَلَدْ اللہ فرماتا منو قسم والد دی منو قسم باپ دی عرض کی تھی یا اللہ تو تے لم یلد ولم یولد شان والا تیرا تے باپ ہی کوئی نہیں قسم کدی چکنا ہے اللہ فرمانے سے ابو دا حیاء کری ہے دا رب بھی حیاء کردہ ہے اس ابو دا حیاء کریا کر ادھا رب بھی حیاء کر دے اوہ باپ دیا کیا شانہ ہو جدیاں ماں بھی خدمتہ کرے جدیاں ماں بھی نوکریاں کرے اس باپے دی کیا شان ہے اپنی امی دے ہاتھ چمیا کر اپنے باپ دے ہتھاں دا بوسہ لیا کر زمانے دا کوئی دکھ تیرے قریب نہیں آوے گا عارف گڑی رحمت اللہ نے فرما دلے ماں مرتے ماں پہ مکی دے پیر مرنے بیڑا ویلا باپ مرے اے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ بھائی باپ مرے مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ اے باغ دے وچ ہری اللہ توتا پھر دا ڈالی ڈالی جنہ باغاں دے آئے مر جان مالی پھر رب اونا دا والی بھائی جنہ باغاں دے آئے مر جان مالی پھر رب اونا دا والی جڑا جڑا تیرے بیڑے دا باغ تیری ماں نے لگایا نا اس باغ دا مالی باپ ہے مالی ٹر جاواں نا تے باغ اجڑ جاندے نے جنہ باغاں دے مر جان مالی پھر رب ہی انہاں دا والی امی تے ابو دے نال پیار کریا کرو یہ مٹھا جا میوہ ربی کو واری دن دے میں نو کہہ رہے ہیں کہ حضرت دائیہ قلبی والا ان واقعہ سنا دے آخر سے بس وہ سن لو تو پھر میں اجازت چاہوں نبی کریم علیہ السلام مدینہ طیبہ دی گلی چ جا رہے ایک سونا جو نوجوان ملیا جدہ نام دائیہ قلبی علماء فرماندے ہیں کہ وہ اتنا حسین کہ وہ اپنے چہرے تے نقاب رکھ دا سی کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے علماء فرماتے ہیں اتنا سونا سی کہ دے قبیلے دیاں عورتاں دروازے پچھے چھپ کے دا رستہ اڑیک دیاں سن کے کدو گزرے تے ویکھ لگے اتنا سونا وہ کنہ کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا اللہ نے جبریل نو فرما جبریل ہون جدو میرے ماہی کل جایا کرے نا تے سورت دائیہ قلبی دی لے کے جایا کر عرض کی تھی یا اللہ کیوں فرمائی یار نو سونا لگ دا نا تے جڑا یار نو سونا لگ دا سانو وہی سونا لگ دا ہے وہ اتنا سونا لگا کہ رات نو نبی کریم نے سجدہ جو دے واسطے دعا کی تھی تے عرض کی تھی اللہم مرزق الاسلام دائیہ قلبی عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائے تے دوزخی جو ساڑن بھی بنائے انہوں میری غلامی دے دے میں انہوں جنت وارث بنا دے وہاں رات نو میرے نبی نے سجدے چ دعا کی تھی صبح دائیہ قلبی رومتی میرے نبی دے خدمہ چاہے آکے عرض کی تھی یا رسول اللہ میں 700 افراد قبیلے دا سرداراں میں کلمہ پڑھ لیا تے سمجھو 700 لوگوں نے پڑھ لیا ان اللہ دا پیغام سناؤ نبی کریم نے اللہ دی وحدانیت اور حضور علیہ السلام نے اپنی ختمی نبوت دا اعلان سنایا دائیہ قلبی نے عرض کی تھی سونے میں کلمہ تے پڑھ لما مگر میں گناہ اتنے کتنے تیرے رب نے میں معاف نہیں کرنا سید عالم نے فرما تو میرا کلمہ پڑھ میرا رب نے ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہتا انہیں کلمہ پڑھیا تھے مسلمان ہو گئے مگر روئی جا رہے حضور نے فرما کیوں رونا ہے عرض کی تھی حبیب کردگار
اجے بھی ایک گناہ یاد ہے تیرے رب نے وہ نہیں معاف کرنا، فرما وہ بھی سناؤ۔ عرض کی تھی سید عالم میں جڑے قبیلے دا سرداراں اسی پتر پالے نے ہاں تے بیٹیاں زندہ ہی دفن کر دے ہاں، میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آیا ہوں۔ آج بھی کئی لوگ ایسے نے کسی دے گھر بیٹی پیدا ہو جائے نا تے کہندے نے بڑا افسوس ہوا ہے تھوڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی، بیٹی دیوں تے افسوس کرنے والے تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی، فرشتے مبارکہ دینا ایسا۔ قرآن مجید جا اللہ نے فرمایا یَحَبُ لِمَنْ يَشَاءُ إِنَاثًا وَيَحَبُ لِمَنْ يَشَاءُ الذُّكُورَ۔ اللہ فرماتا میں جنہوں چاہاں بیٹیاں دیواں تو جنہوں چاہاں بیٹے دیواں۔ رب نے قرآن چا پتران دا ذکر بعد چا کیتا تے دہیاں دا ذکر پہلے کیتا۔ گرامی قدر حضرات میرے نبی رون لگ پہ تھے، جبریل آ کے عرض کی تھی سونے انہوں کہہ دیو پچھلے گناہوں دی معافی ہے تے آئندہ نہ کری، معافی مل گئی دا یا پھر رو رہے، فرمایا کیوں رونا ہے؟ عرض کی تھی سونے اجے بھی ایک گناہ یاد ہے تیرے اللہ نے وہ نہیں معاف کرنا، فرمایا وہ بھی سنا۔ عرض کی تھی سونے میں ہندوستان تجارت لے جا رہا کئی سال واسطے تے بیوی نو کہہ کے گیا یا پتر ہویا تے پارلمی بیٹی ہوئی تے زندہ دفن کرا دیں، چلا گیا کئی سال دے بعد آکے گھر دا دروازہ کھٹکایا تے چھوٹی جی بچی نے دروازہ کھولیا۔ بچی میں نے پوچھ رہی تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ تیاں والے بیٹھے ہو، تیاں نو پیوہاں تے بڑے مان ہو دے جے، کوئی بھائی بہن نو جھڑک مار دے وے نا تے بڑی راہ جب باپ تڑپ کے کندر نہ جھڑکا مارو تو اڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو اجے جوندہ ہے۔ اس ویلے تیاں دل چکندی ربا میرا باپ جوندہ ہی رہے، تیاں تے مان باپ ہوتے نے، تیاں پیوہاں دے سر تے بڑیاں موجاں کر لیندیاں نے۔ گرامی قدر حضرات داہیہ قلبی نے عرض کی تھی سونے میں بچی نے پوچھا تو کون ہے؟ بچی اپنا نام نہیں دسیا، بڑے ناز نہ کہنے لگی میں اپنے ابو دی بیٹی ہوں، میں اس گھر دے مالک دی بیٹی ہوں۔ عرض کی تھی سونیا میرے لباں چو نکل گیا جو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ہاں۔ عرض کی تھی کملی والے نہ یکھے بچی نے میری لتانو جب مار لے آؤ تے رو کے کہنے لگی بابا کتے ٹھر گیا سے میں تے تیریاں رواں ویکھ دی رہی ہوں، میں تینوں واجاں مار دی رہی ہوں۔ عرض کیتی سونیا بچی نو دھکا مارے آؤ، اپنی بیوی نو پوچھے کون ہے، او دی ماں نے ہاتھ جوڑ لئی کہنے لگی دایا ماری نہ تیری بیٹی اپنی ماں دی جان ہے۔ عرض کیتی سونیا بچی دی صورت میرے نال مل دی ہے، میرے خون نے کھولا مارے آؤ، دل کی تا بیٹی نو سینے نہ لگا لواؤ۔ پھر خیال آیا لوگوں نے آکھنا ہوئے ساڑیاں دفن کر درے آئے، اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی، اپنی بیوی نو یکے نو تیار کر دفن کرے آواں، کوئی میں نو بیٹی دا باپ نہ یکھے۔ عرض کی تھی سونے دی ماں نے قدم پر لے کہنے لگی دایا ماری نہ ایدی ماں مر جائے گی، بڑے چاون پال دی رہی ہوں۔ عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ، اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے آؤ، او بیٹی راج میرا منہ چھم دی ہے، میں نو پیار کر دی ہے، نالے کندیے بابا کتے ڈر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں، میں تینوں واجاں مار دی رہی ہوں، تے بابا آ گیا ہے کھلونے لے کے نہیں آیا، آجا بازار میں نو کھلونے لے دے، بابا جوڑے لے کے نہیں آیا ہوں، آجا میں نو بازار جوڑے لے دے، بابا کدے نون کے نہیں گئی، آجا نون کے چلنے آؤں۔ عرض کی تھی سونیا بچی نو میرے آمد چاؤ چڑے نے، میں بچی نل بول دائی نہیں، کملی والی آؤں جنگلی آیا ہوں، بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے آؤں، او بچی اپنے دوپٹے ناول میرا پسینہ صاف کر دیئے، میں نو پانی پیلا دیئے، نالے کھن دیئے بابا چھویں آ جاؤ
بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے آؤ عرض کی جی سونے میں بچی نل بول دائی نہیں کملی والی آؤ قبر تیار ہی بچی قریب آئے میں قبر جدک ہمارے آؤ بچی دیاں چیخوں نکل گئی آؤ میں مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہنے لگی بابا مرینا میں تے تیریاں رواں ویکھ دی رہی ہوں تے بابا مرینا کہ میری صورت چنگی نہیں لگی کہتے سامنے نہیں آوانگی تے بابا مرینا میں جڑے بھی نہیں ہوا گدی بابا مرینا میں کھلونے بھی نہیں ہوا گدی بابا مرینا میں نان کے بھی نہیں جاندی اپنے کی سونیوں بابا بابا کہندی رہی ترسنا آیا میں مٹی پاندہ رہے آؤ عرض کی تھی کملی والے آج بھی رات نو لیٹنا آؤ کنا چخدیاں بابا بابا دیاں بازائیں دیاں انہیں عرض کی تھی سونے انہیں نکے نکے ہاتھ جوڑے نے کہنے لگی بابا یہ بھی نہیں کہتی مارینو تیری بیٹی ہم اور جاؤ پر جاتی بار دس جاؤ میرا قصور کی عرض کی تھی کملی والے ترسنا آیا آؤ نکے نکے ہاتھ جوڑ کے روندی رہی کملی والی آؤ بچی دیا آخری ویلا آؤ انہیں آؤ سامان بل بکھے آؤ کہنے لگی نیلی چھت دے امال کھاؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواں آؤ کہنے لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آؤ کہ بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہنے لگی آؤنا والی آؤ ذرا جلدی آ جاؤ دیاں مر چلیاں نہیں عرض کی تھی سونیاں بچی دفنے ہو گئی میرے آقا نار سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے اے پتران لئی اے دھیاں لئی پردیس بے بابلے اے پتران لئی جاگیراں چپ رہنا کچھ نہ کہنا دھیاں دیاں تقدیراں کسے نے آگیا دائیا کل بھی چپ کر جا کیوں پیا نبی نور لانا میرے آقا نے فرمایا دائیا آؤ ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیوں بھی کہیں کر دی ٹر گئی فرمایا میں نے پھر سنا انہیں دوسری باری گل سنائی فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے حضور نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے ایک دیچ فرمایا تین بیٹیاں دے ایک دیچ فرمایا دو بہنہ دے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نال پیار کر کے دی شادی کرے فرمایا جنت میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوں دی ہے